جی دیسی مال۔ کتھے ڈیمو نہیں؟ کیوں میرا منہ سجا؟ سمجھو تاں ہک دو دن اتنی کو پاور رہندی ہے کہ بندے دے جسم درد، کدھرے وی درد نہیں ہون دیندی۔ جی کل منچن آباد لاون گیا ہویا ہے جی سپرے۔ جیہڑے دھائیاں نا ہن پکن تے فل قریب ہن، تھوڑے انہاں نوں چار پنج سپرے ہونے نیں، تو سپرے اسی جل کتنے وی آئے نا تھیلیاں شیلیاں۔ واللہ واللہ حبیبی، چھا گئی پاکستان کو غریبی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں تہاڈا بھائی جنید پینڈو، تسی ویہندے پئے نے یوٹیوب چینل جنید پینڈو ولاگ۔ ابھی مزہ آئے گا نا۔ ایتھوں آپاں چڑھ جانے اتاں۔ کیڈا ماشاءاللہ پیارا ویو نظر آندا پیا، چیک کرو۔ تے اساں ہن جاندے پئے آں جی منچن آباد۔ منچن آباد کی کم ہے، تہانوں چل تے سارا دسنے آں، کی سین ہے، کی ریزن ہے۔ تے او ساڈا کھڑا موٹر سائیکل، بھائی راشد اولے جو ہویا کھڑا، ویڈیو شیڈیو وی شوٹ کردا پیا ہے۔ تے جلدی نال چلنے آں، ماشاءاللہ ویو چیک کرو، میں چلو دوستاں نوں ویو وکھاواں۔ آ کھڑے نیں ماشاءاللہ بھائی راشد، چلیے شہر۔ السلام علیکم۔ ہن کی کردے پئے نے ایتھے؟ چلیے بس۔ بکیری ڈھل میں ساؤ چلیے مڑ۔ تے جلدی نال چلنے شہر، شہر چل تے تہانوں ملنے۔ گرمی بڑی ہے اج تے نا، گرمی بڑی زیادہ لگدی پئی۔ تے اے جو ولاں چیک کرو، ولاں۔ واللہ واللہ حبیبی، چھا گئی پاکستان کو غریبی، چیک کرو۔ ہاں، ادھر جی بھائی نہاتی جاندے نیں۔ ہاں۔ یار، میں تاں آکھاں کہ بندے نہاتی جاندے نیں، چلو انہاں دی ویڈیو لے لئیے۔ نہا لو۔ اچھا، چاہ سانی پی ہے؟ چاہ سانی پینے؟ بڑی میں آ کے دیکھ لوں۔ اسی ہن ویکھ کیہڑے کپڑے شپڑے پائے نیں، سانوں ہن کیوں گالنا ہے؟ جالی کول۔ جالی نوں شغل لگدا ہے۔ جالی نال کتھے شغل لگدا ہے؟ ہور کیا لگدا؟ مچھیاں کوئی نہیں پکڑدے نیں؟ مچھیاں ہیگیاں نیں یار۔ ہتھاں نال بڑا پکڑیندیاں پئیاں۔ مچھیاں بڑیاں۔ تے مڑ پکڑ کھاں، آ کے جالی کڈھی کھڑے نیں یار۔ چل آ لائیے مانی تے۔ لا جالی یار، لاندے نیں تاں۔ او نہیں، مچھیاں ڈری آندے تسی۔ اسی مچھیاں شچھیاں نہیں بندے لون والے۔ آ مچھی تے لائیے، لانا تے مچھی ہیگی اے۔ آ ڈردا تہاڈے کول جی۔ لودھراں نوں سمجھا یار، آپاں جی ویڈیو نہیں بنانے، سمجھا نا۔ لانا تے کیوں ڈردا پیا؟ لودھراں ویل ہن بندہ ڈرا دتا یار توں۔ چل آ ایتھے مچھی مینوں پتہ ہے، آ جا۔ وکھاؤ نا مچھی کے لا تے، اسی او ویڈیو نہیں چڑھدی تہاڈی۔ ساڈے گھر جان، ساڈے گھر۔ چل۔ اگے پکڑدے نہیں پھر بندیاں نوں، جیہڑا اوتھے بیٹھا اڈے تے؟ کون؟ آ آئی رہی پولیس۔ وعلیکم السلام۔ سوار کے لا تھلے یار۔ سوار کے لا تھلے، نپ کے۔ نپ کے۔ چل۔ ویکھ کوئی شے نکلدی کہ نہیں۔ ہاں، راہ سوار۔ بندے کردے پئے جی مچھیاں دا شکار۔ ہیں؟ مچھی توڑ گئی نا۔ مچھی نکل گئی تہاڈے کول۔ چل، چل، ہلا، ہلا۔ ہیگی تہاڈی، پتہ ہے۔ ہیگی، ہیگی، وڈی مچھی ہے۔ آ گئی مچھی لگدا، آ گئی مچھی۔ چل، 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 چل۔ آ گئی مچھی، آ گئی۔ چل، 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 چل۔ بڑی، بڑی، بڑی۔ چک لے، چک لے۔ یار، کوئی نہیں۔ چھوٹے چھوٹے پونگے لگے۔ چلیے یار۔ آ کھڑی ہے جی دیسی مال۔ کتھے ڈیمو نہیں؟ کیوں میرا منہ سجا؟ چلا، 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 چلا۔ ویکھ لے یار، تیل پھڑ۔ او ہو ہو ہو۔ چل، چل، چل۔ او ڈیمو۔ تے ساڈے جیہڑی نا خوراک ہے پنجاب دی، او چیڑ ہے۔ تھوڑی جی نہیں، ایہہ چیڑ ایسی ہے کہ جیہڑا بندہ کھا لوے، اوہنوں کسے، کھو تے جا 2 منٹ، اوہنوں جی سمجھو تاں ہک دو دن اتنی کو پاور رہندی ہے کہ بندے دے جسم درد، کدھرے وی درد نہیں ہون دیندی۔ کھلو تے جا، تھوڑی جی میں لینا، تھوڑی جی بائن دینی ہے۔ ڈر گئے نہیں، ہور آ گئے۔ بڑی لیسدار ہوندی ہے۔ ہن شہر شہر تے پہنچنے، مڑ تہانوں چل ملنے۔ السلام علیکم بھائی۔ السلام علیکم۔ کی حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ ایں ٹھنڈے ٹھار جوس بنا کے سینہ ساڈا ٹھار دے۔ سارا کوئی ٹھار جاسی، بس ٹھار تے مڑ وکھا دے کیہڑے جوس بنانا، جلدی بنا۔ ماشاءاللہ جی، تازہ فریش جوس نکلیا جی گنے دا، ٹھنڈا۔ کنی منی اے؟ ہاں؟ کنی منی؟ ویڈیو دی من جا یار، توں ویڈیو دی منا دے ہن۔ ایہہ کی پایا نیں، نمبو شمبو؟ نمک۔ ہاں، پٹھان کو دو دیو۔ خان صاحب کو بھی جوس پلاؤ اور ہمیں بھی پلاؤ۔ ماشاءاللہ جی، فائنل بھائی ساڈے واسطے جوس حاضر کر دتا اے تے ایہنوں ہنے ویکھنے ٹھنڈا اے، کیہہ جیہا ٹیسٹ دیندے نیں۔ گنے دا جوس رو۔ مزہ آ گیا جی۔ باقی انشاءاللہ پینے، ہن چلنے اگے شہر، اگے چل تے ویکھنے کی سین شین بندے نیں۔ تے الحمدللہ جی، جتنا شہروں سامان شمان لینا، اوہ سارا سامان لے لیا۔ جتنا وی سامان لیا، تہانوں گھرے وکھاساں۔ باقی ہن اسی دوویں آئے آں جی بریانی ٹیسٹ کرن واسطے بھائی راشد، تے بریانی the order دے دتا اے، آندی تہانوں وکھانے آں۔ تے ویکھو بس، کی ویکھنا۔ ماشاءاللہ جی، فائنل ساڈی بریانی وی آ گئی اے۔ آہا ہا، چیک کرو پہلے، وچ بوٹیاں وی نیں اوئے۔ تیرے منہ بوٹی اے؟ آون دے یار۔ بند کر یار، بند کر۔ تھوڑا جیہا رائتہ، تھوڑے جیہے چاول، خاص چس آ گئی۔ اسی جی کل منچن آباد لون گئے ہوئے ہے جی سپرے۔ جیہڑے دھائیاں نا ہن پکن تے فل قریب ہن، ہن انہاں نوں چار پنج سپرے ہونے نیں۔ تو سپرے اسی جل کتنے وی آئے نا، تھیلیاں شیلیاں، کاربو فران دے تھیلیاں شیلیاں لیاندے تے باقی جیہڑے سپرے شپرے آ، سپرے شپرے مکائے۔ تے بھائی اکبر دے بکرے شکرے وی لیاندی کھڑا، نالے اوہ بہوں چاندا پیا، اوہ کھڑا۔ ہن میں تہانوں سپرے وکھاساں سارے جیہڑے اسی کل کڈھ تے لیاندے ہن، کیہڑے کیہڑے لے آئے۔ آہ شاپر دے وچ ہیگے نیں، بھائی اکبر آندا مڑ سارے کڈھ تے قطار دے وچ لانے، میں نا واہوا سوہنا ماحول بنانے۔ ایں کر تے نال زمین کھڑیا، نال دوسرے مگر دھائیاں آ جاسن، نال ای قطار لاسن، بڑا سوہنا ویو بن جاسی۔ تو جلدی نال آ رہا تے مڑ سارے اتنی دیر اس توں پہلے پہلے میں لا لینا۔ بڑا وزنی سپرے ہے۔ اچھا جی، فائنل تہاڈے بھرا نے جتنے وی سپرے ہے، سارے دے سارے ماشاءاللہ جی لین چ لا دتے نیں۔ بڑے سوہنے مینوں تاں نظر آندے پئے نیں، پتہ نہیں تہانوں سوہنے نظر آندے نیں یا نہیں۔ بھوں شوں لے آئے؟ ہاں جی۔ اوکے ہو گیا۔ ہاں جی۔ اوہ بھوں دا گٹا ہے پیا، ہن اسی مال نوں بھوں تے نال ماڑی موٹی جوار رلا تے پاندے ہوئے۔ وکھاون دا ہن ٹائم آ گیا، جیہڑے اتنی دھان نوں ہونے نیں تے اوہ دھان مڑ کٹی تے منڈی وچ جانا ہے جی۔ اتنی مطلب ہے دھان تے چاولاں تے محنت ہوندی فصل تے۔ 3، 2، 1، تے آ جی فائنل ساڈے کول ماشاءاللہ سپرے آئے پئے نیں، چیک کرو، ایزا بیان دے وی ہن، باقی نال ہور گند شند والے سپرے۔ جیہڑے دھائیں پکنے ہن نا، جس ٹائم گبھا نا مطلب سٹا کڈھ لینا، اس ٹائم ایہہ ایزا بیان ہونا اے تے نال رلا تے ہونے نیں۔ باقی اوہ کوانٹس کتی شتی واسطے ہے، جیہڑا اس توں پہلے ہو گیا اے۔ تے اتنے سپرے ہونے نیں، تسی انہاں بارے کی آکھسو کہ ایہہ سپرے صحیح ہوندے پئے نیں یا نہیں صحیح ہوندے؟ اس چیز دسو ٹاپک چ۔ ٹاپک دسن دا مطلب ایہہ ہے کہ مثال تے انسان اتنی محنت کر تے، مثال تے شروع توں پنیری لا توں انہاں دے محنت کردا اے جی، آخر کار پنیری دے تک پے آندا۔ کئی تاں بندے مل وی لیندے نیں۔ اچھا۔ مل 2000، 2500، 3000 تائیں مل آ رہی پنیری دا۔ مثال جنہاں ٹھیکے تے زمین لئی اے، انہاں واسطے تے پہلی گل تے ایہہ اے کہ مثال تے جیہڑا مطلب وی گل کرن دا ایہہ اے کہ جتنے وی دھائیں شائیں ہن نا، تہانوں مین مقصد تہانوں دسیے کہ دھائیاں تے محنت بڑی۔ جتنی وی اے کسان وچارا جیہڑا وی اے، اس چیز تے محنت کرسو، تہانوں کجھ نہ کجھ ہتھ تے پلہ لگسی۔ ہن اتنے سپرے جی انہاں کلیاں تے ہونے، انہاں کلیاں تے ہونے نیں، مڑ ایہو چاول جی پکا تے اساں کھانے، ایہو چاول بنے بنائے ساڈے اگے آنے تے اسی چمچیاں مار تے منگروں سانوں محنت نہیں کہنی آ۔ تے ہن بھائی نا جلدی نال فوٹو شوٹو لینے، مڑ چلنے گھراں نوں۔ اگے چل تے ویکھنے، پسینہ شسینہ بڑا ہے، طبیعت اک دو دن ڈاؤن جاندی پئی اے۔ انشاءاللہ جیویں ٹھیک ہوندی ہے، چنگے چنگے دھڑا دھڑ ولاگ۔ اسی جیہڑے اج سپرے لے آئے ہیں، ایہہ ہک دو دناں تک سارے سپرے کرانے ہن۔ باقی ایہہ سپرے ہوون تے منٹ لگدا، ٹائم اینا نہیں لگدا جی۔ ہاں جی۔ ہوون جدوں سپرے 5 توں مطلب ہے 4 گھنٹے زیادہ نہیں، گھنٹے ڈوڈھ بندہ سپرے کر تے گھراں نوں چلا جانا، ویہلا ہو تے گھراں نوں نکل جانا۔ اتنے جیہڑے وی سپرے سارے ہن نا، ایندا بل تہانوں دس دیواں، پر سینے تے ہتھ رکھ لو۔ ایہہ اسی اج سارے جتنے وی سپرے لین، تقریباً ایویں گیا تھیلیاں کاربوفران دی پا تے اسی سپرے لیاندے نے جی، 50,000 دے نیڑے پہنچ گیا اساں۔ مطلب ایہہ ہک دن دا دھائیاں تناں خرچہ ہے۔ کی ہے؟ ہک دن دا خرچہ۔ خرچہ ہے۔ تے انہاں بندیاں نوں کی پتہ خرچے کنے ہوندے نے۔ تے تسی وی کنے تہاڈے کول مونجی ہیگی، ساری کمنٹ کر لازمی دسیا۔ جیہڑی ساڈے کول مونجی ہے، تقریباً ساڈے کول 6.5 کلے بن جاندی۔ 4 تے 6.5 کلے ساڈے کول، ہیں؟ 5.5، 6 کلے مطلب ساڈے کول ٹوٹل مونجی ہے۔ تہاڈے کول جتنی مونجی ہے ضرور دسیا۔ نال کیہڑے کیہڑے سپرے تسی کیہڑے کیہڑے کردے پئے نے۔ اسی دوائی پاندے پئے نے سویرے دی، تے گرین زون دی وچوں پاؤ ہے، لیکن انہاں ساڈا دل نہیں مننا۔ جس چیز توں دل نہ منے، اوہ کم ہی نہ کرو۔ اس وجہ توں گرین زون دی آپاں دوائی چھڈ دتی۔ توں کی کردا پیا؟ تے ویکھ، گرین زون دی دوائی چھڈ دتی، باقی جلدی نال سپرے پا، شاپر پا، جلدی کر۔ ہن بھائی کول جلدی نال شاپر پوانے، مڑ چلنے گھرے۔ آہا، دھوڑ پٹی ہے، دھوڑ پٹی، ویڈیو بندی پئی۔ زیادہ ویکھ شاپر نہ پاڑ جاوے۔ چلو جی، بس ایہہ دو ایویں خالی ہے۔ ہاں۔ ہیں؟ ایہہ خالی ہے ایویں۔ کی ہویا؟ چل نال موٹر سائیکل دا ٹنگ۔ شاپر ویکھو جی۔ ہاں، شاپر ویکھو، ایویں گیا 5-7 کلو دا شاپر بھری گیا سی کہ ذرا بھری جا سی۔ 5-7 کلو دا شاپر پکا توں پکا بھری گیا سی۔ 15,000۔ یار دیکھی توں 50 دا ہے۔ تے باقی ایہہ سورج وی سارا چھپ گیا۔ تے ہن جی چلنے جلدی نال گھرے۔ تے توں جلدی نال آ جا، بکریاں شکریاں لے تے مڑ اگے چل ویکھنے آں۔ پراں کر بھوں۔ بھوں اتے رکھ کے۔ بھوں لے تے آ جائیں، موٹر سائیکل سارا خراب ہو جاسی۔ خراب کدوں ہو جاسی؟ سب خراب ہو جاسی، بےعزتی میں میری کیوں کرانا ہے؟ یار، اتا تے نہیں ہے، میرے کول اتنا پتہ نہیں ہونا نا۔ چل لے چل۔ اگر اج والی ویڈیو اچھی لگے تو ویڈیو لائک کر دیوے، چینل نوں سبسکرائب کر دیوے، سپرے شپرے لیندا چینل نوں سبسکرائب کر دیوے۔ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے۔